التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن منیک الحجت ابن الحسن صلواتك علیہ وعلى آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتہ وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد واجل فرجا قائم آل محمد. چودہ دی عزت صدقہ مالک تھوڑا ٹرایا قبول و منظور فرماوے. بانیان مجلس دائی فرش ادا وچایا سن گناہگاراں دی نوکری بارہویں سرکار پاک دربار وچ قبول و منظور فرماوے. جتنے محبان آل محمد بیمار ہیں مالک صحت کلی عطا فرماوے. جتنے محبان آل محمد بے اولاد ہیں مالک حیاتیاں آل وارث عطا فرماوے. جتنے محبان آل محمد اس فانی جہان تو ٹر گئے بالخصوص اس وستی دے اس علاقے دے حاضرین دے بزرگ اور بالخصوص چاچا امداد خان چاچا اعجاز حسین بھائی خاقان رضا اور باقی دیگر وینا دے خاندان دے جتنے بھی لواحقین ٹر گئے مالک سارے دے درجات نو بلند فرما اور چاچے فضل خان دے درجات نو بلند فرما. انہاں دی قبراں کو روشن و منور فرما. سارے وارث حقیقی امام منتقم بقیت اللہ وارث خون حسین یوسف سید آدا جل ظہور فرما. انہاں ساریاں دعائیں دی قبولیت دی خاطر مل کے صلوات. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے پھر بھی باواز بلند صلوات. وقت والے سامنے میرے تو بعد ہزاراں درجے بہتر پڑھن والے میرے زیتا لویر ممبر تے تشریف فرمائیں. ایک صلوات پڑھو تے مل کے پڑھو میں نوکری شروع کروں. ماشاء اللہ گراں میں نوکراں دھیاں دے پردے آنی میں جو نوکراں بسم اللہ گراں آخری ویلے بھائی جان میرا امام زندہ دروازے تے تیا کھڑا ہے سیدہ دے میرے 96 گھنٹے دے دسے برد دار میں غریب دا چھکڑے سلام وطن دے شریف آزادار اور تے باوے نہ رو تہاڈی اپنی مرضی ٹردی ٹردی میری سینڑا خیمہ دے اندروں آ کھڑی رو رو کے آدھی کھڑی ہے میں ڈالا دے دا مہمان میرا تے خیمے لنگ آویر شبیر ہو بی بی آدھی جے رض خام لگئی بھائی شانی تے رات صاف کری مشیر ابھی بھی آدھی جرے نازک بدان چتروٹ گھنی تے گھڑا واگن بیڑ تو تیر ہو بھی آتا تو لہنا کاولا ونے
जी बाबा मैं नौकरा बिस्मिल्ला करा मैं जो नौकरा दिया ली दिया तेरे ते राजी मिल बिस्मिल्ला करा मैं नौकरा बाबा वक्त इजाजत नहीं देंदा रो दी खड़ी है ली दीदी रो रो के आदि खड़ी है मैं डाला दे मेहमान बिरा ते खै मैं लंघ या वीर शबीर अभी ब्या दे रज खाम लगई पैशानी ते रत साफ करी हम शीर भी ब्या दे लाल कबदान चो त्रुट गली ते खड़ा चुप कर रुनिया नी अली दिया दिया अभी भी रो रो के आदि खड़ी है जे करण सलाम बिस्मिल्लाह करा अभी बिया दे मैं जान दिया हो जाए गर्ज कलों